ساڑے کا کی ہے دین دا معاملہ اے مولوی دا کم میں پیر دا انج نہ کر البتہ یہ سلیکشن میرے رب دیئے قسم خدا دی چنگا مرید چنگا شگرد استاز تے پیر چن دے لیکن ختم نبوت دی حفاظت لئی مولوی تے پیر نہیں چن دے میرا رب آپ چن دے میرے ورگے ہٹے کٹے مولوی کئی ڈشاں نال منہ مارن والے لگزری گڈیاں تے گھومن والے لکھاں میں تے میرا رب ویل چیئر والے نو چنے لکھا سچے تے حسین پیروں میں تے میرا رب اونا پاکیزہ حسین لوگا چو میرے علی نو چنے اے چناؤ میرے رب دائے اس واسطے اس آنکھنے اپنے کردار تے سوچ دے دھارے نو بدل لے اس واسطے کہ اس تو پہلے کہ چودھری صاحب تیرا اعلان ہوئے خان ملک نواب صاحب پیر صاحب علامہ صاحب اعلان ہوئے حضرات فلانا مر گیا اتنے بجے جنازہ ہے لوگاں نے چاک کے پھٹے تے رکھ کے نہلانا غسل دے کے پور دینے پتر ہاتھ نال مٹی پائے گا ماں بوا پکڑ کے روے گی بہنا دہلیز پکڑ کے رومن گیا پتر وکیلہ نال مشورے کرنگے جداد کن وڈڑی ہے یار بیلی بوے بند کر کے گھر رچ رومن گے اور تیری میری تاریخ قبر دے انہیرے نو جنہیں اجالے وچ بدلنا ہے اس پاک نبی نال رشتہ اتنا پکا تے پختہ کر لے پتر گھر آ جاوے منجی چاہ کے پھر آ چار پائی لے کے گھر آ جا میں اممہ بہن بیٹی گھر رچ رو رہی ہوئے ادھر جناب والا لائٹ بھی نہیں ہے بتی بھی نہیں ہے سولر بھی نہیں ہے اے سی بھی نہیں ہے چودھری صاحب نواب صاحب پیر صاحب علامہ صاحب ٹوٹی چٹائی تے بین والا غلیچے تے بین والا کروڑا دی گڈی تے بین والا ننگی زمین تے لیٹے ہو رہے ساری دنیا گھر رہے ادھرو قبر دی مٹی یار بیلی دے رہے نے اندھیرا کر رہے نے جی میں قبر والا ہٹ دائے ادھرو آمنہ دلال دی جلوہ گری ہوئے تے پوچھا جاوے ما قلت تقول فی حق حاضر رجل رات دی تاریکی 2 بجے نبی دے ذکر اچ محبت نال بین والی اللہ تیرے گھر دی بچیاں دی نسلان دی رزق دی عزت دی خیر فرمائے جدو پوچھن دسا کی آکھ دسا اس نورانی پہ کر دے بارج مزہ تاں ادو محفل چامن والا غلام رسول ہاتھ بن کے آکھے اے دسو میرے علی دی زبانی دسا احمد رضا دی زبانی دسا یا فیض آباد دے پل والے پاپے دی زبانی دسا مزہ آتا ہے وہ پچھل کی آنکھ دس ہے وہ تے ہاتھ بن کے آنکھے اس صورت نو میں او جانا کھاں کے جانے جانا کھاں سچے آنکھاں تے رب دے میں شانا کھاں جس شان تو شانا وہ سب بڑھیا سبحان اللہ ما اجمل کا ما آسن کا ما اکمل کا کتھے میرے علی کتھے وہ تیری سنا مشتاقی اکھاں کتھے جاڑیاں اور رشتہ پکا کر لے او دے نال جڑ جا جس پیر دی خلوت نبی دے نال جڑیے اس شیخ دے نال جڑ جا جدی جلوت حضور دی سنت نال جڑیے اس آستانے نال جڑ جا جس آستانے تے شریعت محمدی دا جھنڈا اچھائے اس رہبر نو سلام کر جس رہبر دی قربت اندر تینو محمد پاک دے صدیق دا حیا دی خوشبو ملے اس پیر دی قربت چاہ جا جس پیر دی قربت اندر حضرت فاروق اعظم دی جرت غیرت دا نور میسر آوے اس پیر دی قربت چاہ جا جس پیر دی صحبت دی قربت اندر حضرت عثمان غنی داماد رسول ہم زلف علی دی محبت دا حیا دا پیغام ملے اس پیر دی صحبت دی قربت چ بیٹھیا کر دی جلوت خلوت اندر مولا کائنات شیر خدا حیدر کرار علی المرتضی دی محبت دا پیغام ملے شہزادگان رسول حسنین کریمین دی محبت دا پیغام ملے آل رسول اصحاب رسول دی محبت دا پیغام ملے کفر دی تمنا وے ٹک ٹاک دے ذریعے او دیاں بہنا بیٹیاں دے پردے اتارنا
چاہتا ہے کو انہاں دی کوشش ہے یوٹیوب دی فحاشی دے ذریعے بے حیائی نو پرموٹ کرنا چاہتا ہے جی میں بے غیرت عورتاں بے حیائی نو پرموٹ کر کے ڈالر کما رہی ہیں